نبی دے بعد آنکھوں بے شک نبی دے باس دیکھ اکبر نے کی تیرا نمائی ہے نبی دے باس دیکھ اکبر نے کی تیرا نمائی ہے نبی دے باس دیکھ اکبر نے کی تیرا نمائی مشہور صدیق سخاوت ہے مشہور صدیق سچائی ہے نبی دے آپ کو یار بے شک بلندوان آفضل سبحان اللہ نبی دے باس دیکھ اکبر نے کی تیرا نمائی ہے نبی دے باس دیکھ اکبر نے کی تیرا نمائی ہے مشہور صدیق سخاوت ہے مشہور صدیق سچائی ہے نبی دے باس دیکھ اکبر آیا پہلے ملا پہلا نمبر تاج خلافت دار پہلے ملا پہلا نمبر تاج خلافت دار حسین ہر ویلے لقب پایا صداقت دا پیا وسدا مدینے وچ پیا وسدا مدینے وچ جو سالانہ جدائی ہے پیا وسدا آنکھوں یار سبحان اللہ اے ہجرت والی رات نو لوگوں تے سائیں صدیق دا در کھڑکایا شانی حسنین دا تاج پوا کے اوکے سفر دا یار بنایا پیٹوڑی پتھر نکیلے ہن پیر چرنے تے چا موڑے غار پچایا گیا جڈر دا نال نبی دے خالد نہیں اج تئی واپس آیا ہر کئی سیدہ دیدار کیتے تے صدیق دیدار دی چس چاہیے ریا ہر ویلے اے نال نبی دے اے رخ انوار دی چس چاہیے اے عرش سائی تمار دی تھی اے جئی پیار دی چس چاہیے طیب بھائی پختہ سنگت دا تہوار مزار دی چس چاہیے نبی دے باس دیکھ اکبر کی تیرا نمائی ہے نبی دے نعرہ تکبیر بلند بلند نعرہ تکبیر تاج و تخت ختم نبوت شان صحابہ شان صدیق اکبر مناظر اسلام حضرت مولانا عبدالغفار صاحب توسوی توجہ کریں سو نبی دے باس دیکھ اکبر نے گیتا مسند نبی سونے کی تھی تصویر گلی پیارے مسند نبی سونے کی تھی تصویر گلی پیارے مسلح تے صدیق اکبر صفا بن کے کھڑے سارے عمر عثمان علی حیدر عمر عثمان علی حیدر عمر عثمان علی حیدر دینی گواہی عمر عثمان آنکھیں سبحان اللہ عمر عثمان علی حیدر دینی صفائی مشہور صدیق سخاوت ہے مشہور صدیق سچائی ہے نبی دے باس دیکھ اکبر خدا دے دین دی خاطر لٹایا سا
سارا گھر دا گھر خدا دے دین دی خاطر لٹایا سارا گھر دا گھر چلے سچ میں سبھی سرتے نہ گھبرایا صدیق اکبر نہ چھوڑا ساتھ گئی جا پہ نہ چھوڑا ساتھ گئی جا پہ نہ جیتی بے وفائی نہ چھوڑا آخو یار سبحان اللہ نہ چھوڑا ساتھ قرآن جمیں لا ریب تاہی صدیق اوہی لا ریب بے عیب نبی کو نہیں دسیا صدیق دے وچ کوئی عیب اندے نال نری سا کر سکدے خالد خلد خبیب صدیق کو انصر او وقت جدا حسب نسب وی غیب نبی دے باس دے اکبر جندا اسلام ہے مقروض پوچھ تو مصطفیٰ کونوں اسلام ہے مقروض پوچھ تو مصطفیٰ کونوں پر قرآن تو ربتا یا پوچھ تو مرتضی کونوں پر قرآن تو ربتا یا پوچھ تو مرتضی کولو ای ہر مشکل سفر وچ نال ای ہر مشکل سفر وچ نال سائیں دے توڑ نبھائی ای ہر مشکل سفر وچ نال سائیں دے توڑ نبھائی مشہور سدی سخاوت ہے پیاری گال تو چکر سو نبی دا رازدار ابو بکر جے کو ہے تائیں پڑیاں نبی دا رازدار ابو بکر جے کو ہے تائیں پڑیاں نبی دا رازدار ابو بکر جے کو ہے تائیں پڑیاں اوہے امام امت دا جے کو پیارے علی جوڑیاں تو ہی میں روز کیوں بکدے تو ہی میں روز کیوں بکدے تو ہی میں روز کیوں بکدے اندھی رب شان ودھائی سبحان اللہ سبحان اللہ یا سبحان اللہ میں پوچھیا ہے انہاں لوگاں تو تے جڑے شہر مدینیوں آئے قسم خدا دی پئی رحمت بسدی جتا مدنی یار سمائے تے اندے یاراں دے جو شکوے کر دن اوتا نہیں بھی حلال دے جائے طاہر دوزخ وچ سرسر نہیں جنت ملنی جھائے صدیق جڑا احسان کیتے او احسان آسان نہیں بھول سکدے اسلام جنا مقروض ہوئے او دی شان دے پے نہیں مل سکدے اے بغیر حساب دے جنت ویسی تے عمال دے نہیں تل سکدے طیب جنہ لڑ پڑیا اے صدیق اکبر دا او دوہے جہان نہیں رول سکدے نبی دے با صدیق اکبر لارے بتے میں عیب جگو سونے علی منیا سونے علی منیا سونے تیرے پہچانے اس علی جے کو ولی منیا اپنے
پیچھے ذرا ٹھیک کیا گو سبحان اللہ صدیق اکبر بلا تخیر خطیب اسلام مناظر اسلام حضرت علامہ مولانا عبدالغفار صاحب توسوی